حکم آئی بہرشاد وڈو صاحب ہونا پیر و مرشد خیر شاہ دے نگری دے وچ خیر کی امید لے کے واقعی یقین کرو راوی آلوں تسی رات ہو اس وقت کے تے کرسیاں خالی خالی دس دیاں لیکن پورا مجمع بیٹھا ہے تو اڈے ذوق نو داد دینا میں بھائی رستم جایا آکے بھائی نو آکے انہوں نے 500 روپیہ دیتا ہے نا سادات دی نگری دے وچ حاضر ہاں تے نال اس آکے جی بقایا جڑے تیرے بنے نا وہ بھی تینوں دے بنے میں نے ایک لطیفہ یاد آ گیا قاسم بھائی بھائی جان زہیر بھائی وہ سیدان دا تے میر عالمہ دا گھر کٹھا ہی نال نال کٹھے ہوئی اکثر کٹھے ہوئی جی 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 توجہ کر سو عمر بالا نو کوئی نہیں پتہ ہوندا مطلب وہ بال کدے لڑے نہ تے وہ جڑا ہے نا میر عالمہ دا بال وہ تھوڑا جا وڈیرا ہی اس پیران دے نیلگا نو کو مار شار لیا وہ پیران وہ دے والد نو ساتھ کے بڑی بیزتی کی تھی بھئی انو تو سمجھاونا ہے یا میں مطلب وہ اچھا انہوں نے جدو بیزتی کی تھی پیڑ دا نمبردار وہ بڑا پریشان ہے شودا پیڑ دا نمبردار جڑا زواری تے جاویں لگا اس اعلان کیتا بے میں زواری تے جا رہا ہوں جنہ جنہ دوستاں ملنا وہ ملن گئے اس کوئی توفے شوفے سارے آکے کسی آکے میرے کان تصویر لائیں کسی آکے کچھ میراسی اٹھے اس آکے مرشد نمبردار صاحب ہے روپیہ 50 ربی کربلا جاندہ پہ جیڑے تیرے بنے میں موڑو بھی دے سیک شمار دا بچہ لے آویں مہربانی بس ہمیں انہوں نے وہ مطلب گل جو لطیفہ جب مہربانی ہوئی صاحب اچھا تھوڑی جی توجہ کرنی ہے تھوڑا جا تو ذہن ملاونا ہے بھائی جان کہ الف ابتدا میری بنا الزام لکھنی ہے بس تسی توجہ کرنی ہے کہ الف ابتدا میری بنا الزام لکھنی ہے اجا میں میم لکھنی ہے اجا میں لام لکھنی ہے راوی دی مانے الف ابتدا میری بنا الزام لکھنی ہے اجا میں میم لکھنی ہے اجا میں لام لکھنی ہے میرا مقصد حیاتی دا اجے پورا کدوں ہویا ہے اجا کوفے دا پد لکھنا ہے اجا ایک شام لکھنا ہے مہربانی مہربانی ارشاد بھائی مہربانی مہربانی جناب مہربانی اجا الف ابتدا میری مہربانی بنا الزام لکھنی ہے اجا میں میم لکھنی ہے اجا میں لام لکھنی ہے اجا میں مرشد اس تحفے دی نظر ایک شیر کہ اپنے اللہ کی او دی رضا واسطے بوا خیبر دا بھنن دی چاس آ گئی اپنے اللہ کی او دی رضا واسطے بوا خیبر دا بھنن دی چاس آ گئی دھرتی کربل دی ساری گواہ بن گئی نال دشمن دے کھنن دی توجہ کرنی ہے نال دشمن دے کھنن دی چاس آ گئی اے میں زندگی میں انجم وجائندہ رہا در بگانے تے جھکن دی کی لوڑ ہے جیڑا قاتل نو شربت پیوائندہ رہا ہے ایسے مولا نو منن دی چاس آ تو اڈے ذوق نو ویدیو یا ایک نظم دا عنوان ہے پانی دے روپ کتنے توجہ کرنی ہے کہ سیک آوے تے پانی بھی بھاپ ہو ونجے
اتو ڈٹھا تے رحمت دا می بن گیا سیک آوے تے پانی بھی بھاپ ہو ونجے اتو ڈٹھا تے رحمت دا سگلا صاحب اتو ڈٹھا تے رحمت دا می بن گیا جم کے ڈٹھا تے ہر کہیں گڑا آکھیا ڈائے کے جمعیاتی او دی برف بن گئی ڈٹھا پترہ تے شبنم دا نام مل گیا نکلے پترہ جو پانی بھی یارک ہو گیا کول سادے کے غم دی نشانی نہ رہی قسم برا کول سادے کے غم دی نشانی نہ رہی اکھ چلڑیا تے پانی بھی عشق ہو گیا پانی لڑیا تے دریا دا نام مل گیا کٹھا ہویا تے سارے سمندر بنے چشمہ کھریاں دی رگڑا جو نکلے جڑا چشمہ کھریاں دی رگڑا جو نکلے جڑا سگلا صاحب چشمہ کھریاں دی رگڑا جو نکلے جڑا چشمہ کھریاں دی رگڑا جو نکلے جڑا آتے زمزم دے روپ شفا بن گیا میرے آقا دی انگلی جو نکلے جڑا ساری دھرتی دے لئی آبے کوثر ہویا اینڈ ویکھنا ہے میرے آقا دی انگلی جو نکلے جڑا ساری دھرتی دے لئی آبے کوثر ہویا میں ہاں پاگل دیوانہ سچیندہ وداں روح پانی دے سارے دسیندہ وداں پردہ حالی حقیقت تو لایا بھی نہیں روح اصلی میں انجم وکھایا بھی نہیں پردہ حالی حقیقت تو لایا بھی نہیں روح اصلی میں انجم وکھایا بھی نہیں جیڑا پانی جہاں تے شفا بن گیا بند جے ہویا تا ایک کربلا بن گیا مہربانی تھوڑی جی جڑا نا میرے خیال ہے جنہیں ٹیچ دے دے جاویے مزاج جڑے نے ٹھیک ہو گیا جی میں جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پاؤنا ہے جڑے بندے شہری سنن واسطے کہ جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پاؤنا ہے اداں دعوی تلیاں تے لکیراں بول پاؤنا ہے جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پاؤنا ہے ادا دعوی تلیاں تے لکیراں بول پونا ہے انجے منصف زمانے تے جے پتھر دی بھریندے رہے کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے قاسم بھائی شیر ویکھنا ہے کسے دے قید خانے تے زنجیراں مہربانی کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے یار تھتی تا کجا رہ گئی جدا رکھی بھی نہیں لبڑی تھتی تا کجا رہ گئی جدا رکھی بھی نہیں لبڑی ادا روٹی دے مسئلے تے فقیراں بول پونا ہے ادا روٹی دے مسئلے تے فقیراں بول پونا تھتی تا کجا رہ گئی تھتی تا کجا رہ گئی جدا رکھی بھی نہیں لبڑی ادا روٹی دے مسئلے تے فقیراں بول پونا ہے اور توجہ چاسا شیر تے بھائی جان حسن تے شیر کہ خدائی قدرت نہیں لکدا بھاویں جتنا لکائندہ رہیں او کدی قاتل تیرے منہ تے بھی تیراں بول پونا ہے کدی قاتل تیرے منہ تے بھی تیراں بول پونا ہے سگلا صاحب شیر ویکھنا ہے جڑے بندے خیال سن دے پین کہ صدا بندے دھیاں بن کے جے ڈولی چڑھیں دے رہے صدا بندے دھیاں بن کے مرشد صدا بندے دھیاں بن کے جے ڈولی چڑھیں دے رہے رواجاں تے سماجاں دے اسیراں بول پونا ہے رواجاں تے سماجاں دے اسیراں بول پونا ہے ہر دوے گارج مسئلہ جڑا میں شیر پیش کروں ایک پیغام دے ہوا کہ جمع بندیاں تے بہناں نو باویں مویاں لکھا چھڑے آئی جمع بندیاں تے بہناں نو باویں مویاں لکھا چھڑے آئی
جدا وانڈوئی بھراواں دی جگیرہ بول پونا ہے جدا وانڈوئی بھراواں دی جدا وانڈوئی گربانی شکلہ صاحب جدا جمع بندیاں تے بھینانوں جمع بندیاں تے بھینانوں بھامے مویاں لکھا چھڑے جدا وانڈوئی بھراواں دی جگیرہ بول پونا ہے انجم چانن دنی رکھ کے ڈیوے بال بیٹھا ہے تو ویکھی پوند خواباں تو تعبیراں بول پونا ہے اگر بھائی کہ جدا دھرتی دے لائی وک دن جدا گل پال وک دے ہیں جدا دھرتی دے لائی وک دن میں دوڑے بھی سنا دے ساں اگر توجہ دے سو جدا دھرتی دے لائی وک دن جدا گل پال وک دے ہیں جدا دھرتی دے لائی کاسے میرا او استاد چمن صاحب آکھے بے پیمون بھی جائز ہے پیمامون بھی جائز ہے پی کے نشے میں ڈلامون بھی جائز ہے چمن کجری بن کے منالا تماہی یہ نچون بھی جائز ہے نچامون بھی جائز ہے کہ جدا دھرتی دے لائی وک دن جدا دھرتی دے لائی وک دن جدا گل پال وک دے ہیں ادا کوڑی دے مل بدلے ہزاراں لال وک دے ہیں یار حقیقت ڈھونڈ سوکھی یہ پہلا مجرم شکاری نہیں حقیقت ڈھونڈ سوکھی ہے حقیقت ڈھونڈ سوکھی ہے پہلا مجرم شکاری نہیں پچھے پکھواں دے بھا لگ دن پہلے تا جال وک دین حقیقت ڈھونڈ سوکھی ہے پہلا مجرم شکاری نہیں دوستو ملنگاؤ آپ مشاعرہ نہ بجاؤ اے دھمی ہو جاسی فیصلہ یار اے دھمی ہو جاسی اور موڑ گال کر لیسا یار اپنا مشاعرہ آپ نہ بجاؤ جذبات ہے